الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن نريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله ذی وقار دوستو بزرگو بھائیو قابل قدر نوجوان ساتھی اج دی کانفرنس یقیناً ایک چیز میں محسوس کیتی ہے کہ دین دے کم کرنے اس پرفتن دور اندر کوئی آسان نہیں رہ گیا کیونکہ پروگرام کانفرنس مساجد دی زینت ہوندیاں جدو تسی ماشاءاللہ اینڈ تک ساتھی بھرے جب پورا حال پورا گلی جڑی ہے لیکن ایک گہری اور عمیق نظر ڈالیے نا یقینی گال ہے ساڑھے ملک نو کسی دی نظر لگ گئی امن تباہ ہو گیا امن خراب ہو گیا بہر کیف نبی پاک علیہ السلام دی حدیث پاک سنو آپ نے فرمایا ظلم ظلمات یوم القیامہ ظلم اندھیرے بن جان گے اور ظلم تے ظلم ہوئے گا گلاس دے پانی دا مول لے بندے دے خون دا کوئی مول نہیں بادروا بالاعمال فتنا کقطع اللیل المظلم ایک ایسا وقت آئے گا اتنے فتنے عام ہو جائیں گے یصبح الرجل مؤمنا ویمسی کافرا سویرے تے بندہ مومن ہوئے گا پر شامی کافر ہوئے گا او یمسی مومنا ویصبح کافرا راتی مومن ہوئے گا سویرے چڑھن تو پہلے دیں چڑھن تو پہلے بندے ایمان تو پھر جا یبیو دینہو بعرض من الدنیا بندے دے دنیا دے تمیں لالچ مفاد دی خاطر دین نو نہیں اگے رکھن گے دنیا دی حبس پہ جائے میں ویکھیا ایک بڑا پارا لفظ کہنے لگیا شاید کہ کئی اتفاق نہ کرے اکثر دیندار اندر دنیا دی حبس لے کے پھر دے بلال بھائی ظاہری دین دا لیبل ہے اندر دنیا امی ترقی نہیں مل دی امی کامیابی نہیں آپ نے فرمایا اور حدیث ہے یأتی علی الناس زمان لوکا تے ایک ٹیم امی دائے گا توجہ نال میری بات سننا بھائی انڈ تک میں بڑا لمبا طویل سفر کی تک تقریباً 300 کلومیٹر دے قریب میں چاہتا نہیں کہ وقت ضائع ہوئے یہ امانت ایک وقت لوکا تے امی دائے گا یجتمعون فی المساجد لوکی مسجدہ سے جمع ہوں گے نمازہ پڑھن وَيُسَلُّونَ نمازہ پڑھن گے روزے رکھن گے زکاة دین گے حجہ عمرے کرن گے پر وَلَيْسَ فِيهِمْ مُؤْمِنٌ انچ مومن ایک بھی نہیں ہوئے گا کتنے سی چلے گئے کدھر دور چلا اے تنگیاں پتہ کس چیز کو ظاہر کر رہی ہے
میں ਗੁਜਰਾਤ ਦੇ ਐਜੂਕੇਸ਼ਨ ਡਾਇਰੈਕਟਰ ਡਿਸਟ੍ਰਿਕਟ ਗੁਜਰਾਤ ਮੇਰੇ ਬੜੇ ਅੱਛੇ ਦੋਸਤ ਹਨ, ਮੈਨੂੰ ਮਿਲਣ ਆਏ ਨੇਪਾਲਪੁਰ ਮੇਰੇ ਗਾँव ਤੇ ਉਹ ਨਾ ਪਿੰਡਾਂ ਥਾਵਾਂ ਦਾ ਮਾਹੌਲ ਹੁੰਦਾ ਹੈ, ਰਾਤ ਨੂੰ ਗਲੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਕੁੱਤੇ ਬੜੇ ਜ਼ਿਆਦਾ ਭੌਂਕਣ ਲੱਗ ਪਏ, ਬੜੇ ਬੜੇ ਉੱਚੀ ਉਹ ਇਤਨਾ ਕੋ ਰੌਲਾ ਪਾਇਆ ਕੋ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਮੁਸ਼ਕਲ ਹੋ ਗਈਆਂ ਸਨ। ਗਾँव ਦਾ ਮਾਹੌਲ ਹੈ। انہیں گل کی برل جیوں بھی انہیں کی پر میری سمجھ جو اس ٹائم نہیں آئی ہے، جو بھی انہوں دا فلسفہ سی تجربہ سی کہنے لگے بھی پتہ ہے کیوں کتے کو آگ دے یہ غربت تے بھوک تے اس علاقے دے اندر اس بات دی کمی ہے کہ وہ لوگ تزلزل دا شکار کتے نے کدو بھوکنا جدوں نے کوئی شلب نہیں کھان واسطے رات دا ٹائم پچھلی رات ضروری نہیں کہ چوری آوے تے کتا بول دے باہر کیف کے حالات ایسے بن چکے ہیں، وقت اتنا حساس آ چکے ہیں، وقت اتنا نازک آ چکے ہیں۔ اج دور ہمدردی دا میرے بھائیو ہمدردی بلال باجوہ صاحب بیٹھے اج 4 کانفرنس انہاں دے ہینڈ اور انہاں دی محنت اور انہاں دی کوشش نال بحمداللہ تعالی اج میں نے جو ہے مندران لے گیا اتھے آئے نے پیچھے میں کانفرنس کی تھی پکھڑے ہاں جی فلورا اتھے یعنی کہ بھی دین دا کم بھی اے مسئلے مسائل ملکی معاملات خرابیاں میرے بھائیو اگر کوئی تو دین سنانا آ جائے نا اللہ دا نا جی ہاتھ بننے جائز ہوں دے نا تو میں ہاتھ بننا تو اٹھے کو دین سکھو دین دی تڑپ پیدا کر ٹولے مائیے جگتا ادھر ادھر دیاں بڑا کچھ اسی سنی بہت کچھ ہو گیا ہے ان واپس پلٹی وابی سنی دی لڑائی کر کر کسی سر پاڑ کے لوکاں دے مسیطہ وکھریاں بنا لیاں اسی لڑائیاں کر چھڑیاں ویکھو بلال صاحب شادی کتی نا منڈے دی تی دی شادی کارڈ میں مثلا میں پہلے حدیث مثال دیتا ہوں توڑے جو کوئی بریلوی دیو بندی بریلوی گل سنیا جی فیصلہ توڑے میں دے پتر دی شادی کرن لگیا میں جناب گانڈ ٹوری ادھر سمجھے جنا گانڈ ٹورنا میں کہنا کر لیا ادھر میرا کارڈ گیا اہل حدیث اوتھے گیا وہ بریلوی آن دے والی میں بھیجا وہ سننی ہے میرج حالے جو سارے کٹھے ہو گئے پھر اور بھی دوجے تیجے بھی آ جاندے ہندے نے کہ کوئی نہ جدو میرج حالے جو تسی ایک جیتے مسیطہ وکھریاں کے ہونے کہ دین ایڈا یتیم ہو گیا کیا دین اتنا غریب ہو گیا سجاد چاک لو کھبا چاک لو باوا چاک لو اوتا کھلو جاؤ بہ جاؤ انج کر لو دین اتنا ہی رہ گیا بس فارمیلٹی دے حد تک بس ان پیشاں پلٹیے بڑا کچھ کر لیا بہت کچھ ہو گیا اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو اینڈ تک درود پڑھنا ہے ثواب سمجھ کے پڑھنا ہے پہار نہیں سمجھنا اچھی کو محمد اللہ جنی باری تیری نبی دی ذات درود پڑھن انہ دی زندگی چو ضربہ دے دے کے انہیں دکھ چوغدہ جائیں تا رحمتہ نازل کردہ جائیں محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام صحابہ نبی دے نال نے چاند توجہ کرنا آپ مدینہ شریف چو بار نکلے تے رستے دے اندر صحابہ صدیق عمر نال رضی اللہ عنہ تے سامنے ایک بندہ اٹھتے سوارے یا گھوڑے تے آ رہے ہیں غور کرنا بڑی قیمتی گفتگو میں وقت رضائع نہیں کرنے لگے سامنے آ رہے ہیں تے نبی پاک ویک کے کہنے لگے میرے صحابیوں مینوں لگ دے مثلا ایک بندہ کو آ رہے ہیں تے ایک بندہ کہندہ یار مینوں نہیں لگ دے جی میں اپنے وال آ رہے ہیں دماغی حس کم کر دیئے نا آقا علیہ السلام فرمان دینے ایمیں لگ دے اب بندہ اپنے وال آ رہے ہیں انہوں اپنے نال کم میں کھلو جاؤ صحابہ اکرام بھی کھلو گے نبی پاک بھی کھڑے ہو تھوڑی جی دیر ہوئی تے بندہ آیا آکے گھوڑے تو اتریا تے نبی پاک دے سامنے آگے آکے کہن لگیا کہندہ ہے کملی والے آ نبی پاک مجھے پہچاندہ نہیں آکے کہندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم نو ملنا ہے صلی اللہ ہو تے نبی پاک کئی کھلوتا ہے آکے کہندہ ہے میں محمد نو ملنا چاہنا توڑے وچ کون نے ہو آقا فرما دینے اصبتا میں کی کہنا چاہنا ہے کہنے لگیا علمنی مل ایمان مینو اے دسو ایمان کنو کہن دینے مینو ایمان دے بارے سمجھاؤ مسلم ہے نہیں مینو کلمہ پڑھاؤ نبی پاک نے کلمہ پڑھایا ہے بندہ مسلمان ہو گیا
ایمان لے آیا، پھر کہندا علمنی مل ایمان، مینوں دین اسلام دے موٹے موٹے مسئلے سمجھاؤ۔ اچھا آیا کتھوں ہے؟ کہندا سونیا میں اج نہیں آیا، میں کئی ہفتیاں دا پیڈا کٹ کے آیا، تے کتھوں آیا؟ میں فلاں علاقے دے قبیلے چوں آیا۔ اچھا اکلا ہی ہے؟ کہندا نہیں جی، اتیت من اہلی و والدی و عشیرتی، میں آدھے مائی باپ بھی چھڑ کے آیا، میں اپنے بیوی بچے بھی چھڑ کے آیا، میں اپنے کنبہ قبیلہ برادری چھڑ کے آیا۔ کس پارو چھڑ کے آیا ہے؟ میں اللہ دے قرآن واسطے آیا تے نبی دے دین واسطے آیا، میں دین سکھن واسطے آیا۔ غور کرنا ہو پیاریا، توجہ کری خدا را توجہ کری۔ اگر وس چلے میں تو انہوں آدھا کلیجہ کڑ کے بخواما کہ میں کنہ درد لے کے آیا۔ اللہم آمین، توجہ فرمانا۔ میرے آقا علیہ السلام فرمان لگے نے، آقا کہندے نے کی کرنا ہے؟ دین سکھنا ہے جی۔ نبی پاک نے اے نہیں کیا اے پیارے ہو، ایتھے بڑا عاجزی دا کم میں دین سنانا، ایتھے بہ کے میں سنا رہے ہیں، بڑا سوکھا کم میں، لیکن ان ساڑھے مولویاں دی بھی گردن چے انج دا شریعہ آ گیا ہے۔ اسی جناب اسٹیج تے نعرے بھی تواڈے کول لوانے ہاں، باواں بھی تواڈے کولوں کھڑیاں کروانے ہاں، بلے بلے بھی تواڈے کولوں کروانے ہاں، تے چندے بھی تواڈے لے کے مسیتاں بنانے ہاں، دعوتاں بھی تواڈیاں کھانے ہاں، گفٹ شفٹ بھی تواڈے قبولنے ہاں، تے جدو جناب گڈی چ بہ لئی تے کو ہاتھ ماڑا کرے تے پیچھا کرو شیشہ ادا کر لیا۔ اللہ دا واسطہ ہے، دین اس چیز دا نام نہیں پیارے آ۔ اگر اے تیرے پیچھے دنیا لگائیے تے میرے اللہ نے لائیے، نہیں تے بڑیاں بڑیاں دے رب نے ٹرک مودے کر چھڑے نے، رسوا کر چھڑے ہیں۔ میرے نبی نے اے نہیں کیا بھی چل مسجد دے اندر تینوں اوتھے دین سمجھاواں گا۔ آقا نو کہندا سونیا میں ایتھے ہی سکھنا ہے، تے نبی پاک فرماندے نے چل میں تینوں ایتھے کھلوتے ہی سکھا دینا۔ میرے پیغمبر نے موٹے موٹے اس بندے نو مسائل سمجھائے، انہیں دین سکھے آئے، انہیں دین سمجھے آئے، ایتھو دین سکھ کے تے کہن لگے آقا جی ٹھیک ہی میں نو اجازت ہے۔ اور جیویں نبی پاک کو ایک بندہ آیا کہ کہندا آقا جی میں پینڈو بندہ، میں دین بہتا پڑھیا لکھیا نہیں، میں نو کوئی موٹی موٹیاں گلاں دسو بھی میرا اللہ دے نال محبت پیار کنٹیکٹ ہو جائے۔ میرے آقا نے فرمایا جدو تو اللہ دیا نعمت کھاوے کیا کر الحمدللہ، جدو ویکھے پیا کر سبحان اللہ ماشاءاللہ، دکھاوے کیا کر ان للہ۔ لیکن میرے آقا دیا دیوانیا، میرے نبی علیہ السلام نے فرمایا ہے جو گلہ اور پوچھنیاں نہیں پوچھ لے، دین سکھیا تے ٹر پیا، آدھے گھوڑے تے چڑھیا ہے، اج چند قدم ہی اجے دور گیا ہے، انج کہہ لو جویں او گلی دی نکرے نہ کو صبر کیتا ہے، اچانک ایک کھڈا بنیا ہے، اون دے اندر ان دی سواری دا پاؤں وچ پھسلیا اچانک، تے سواری گر گئی تے اے بندہ بھی اتو ڈگ پیا تھلے، تے جدو ڈگیا تے اندی گردن دی ہڈی ٹوٹ گئی ہے، اے بندہ فوت ہو گیا ہے۔ اوتھے کلمہ پڑھدا پہ ہے تے ایک ایکڑ تے جا کے اندی زندگی مک گئی ہے۔ اوے پیارے میرے نبی دے صحابہ دوڑ کے گئے، اس بندے نو اٹھایا نہ اٹھیا، بٹھایا نہ بیٹھیا۔ میرے آقا فرماندے نے اوے میرے یارو رکو میں آنا وہاں، نبی پاک آئے نو چوکے اپنی گود اندر اندہ سر رکھیا، صدقے جاواں بختہ والے تینو کملی والے دی گود نصیب ہو گئی ہے۔ تے میرے آقا علیہ السلام فرمان لگے میرے صحابی ہو یہ بندہ دین سکھن واسطے آیا ہے، لیکن انہیں دین تا سکھیا نہیں، انہاں کو اجے صرف کلمہ ہی پڑھیا سو، چند مسئلے سکھے سو، ایتھے ان دی جان نکل گئی ہے، ان دی گردن دی ہڈی ٹوٹن دی وجہ تو ان دی موت واقعہ ہو گئی ہے۔ یعنی کہ جنہوں پنجابی چاہے من کا ٹوٹ گیا، اللہ اللہ ان دی ہڈی ٹوٹ گئی ہے تے فوت ہو گیا ہے۔ میرے آقا کہندے نے جلدی کرو، ان دے کفن دفن دا انتظام کرو، ان دی قبر تیار کرواؤ۔ صحابہ تیاریاں دے اندر لگ گئے، میرے آقا نے ایمین دا سر اپنی گود اندر رکھیا تے نبی پاک ہلکا جیا رو بھی رہنے تھے، نبی پاک ہلکا جیا مسکرائے بھی۔ صحابہ کہتے ہیں میرے آقا جی تسی مسکرائے کاتوں کی وجہ ہے؟ میرے نبی کہتے ہیں میرے یارو یہ بندہ جڑا ہے بڑا ہی کرما والا ہے،
اللہ نے مینو وکھایا ہے رأیت ملکین یدسانی فی فیہما من ثمار الجنہ. آقا علیہ السلام فرما دینے اے بندہ گھروں ٹریا ہے دین سکھن واسطے آیا ہے اے دین سکھ کے واپس پیا جاندا ہے تے اے صرف ایویں نہیں جے اے کئی دناں دا بھکھا ہی پیدل سفر کردا پھردا ہے اے اج دا نہیں کئی دناں دا بھکھا ہی ساڈے آئے. مینو اللہ نے وکھایا ہونے جنت دے دو فرشتے آئے نے آدھے ہتھاں دے اندر جنت دا فروٹ پکڑیا تے اینو کھلائی جاندے نے. نبی پاک کہندے نے رائی تو ملک ہے دو فرشتے آئے میں دی اکھاں نال ویکھیا اینو جنت دا فروٹ کھوا. صحابہ کہندے نے سونے بھکھا ہی سی. میرے آقا فرماندے نے ہاں اے بھکھا ہی سی. سونے کدو تو فرمایا اے اج دا نہیں انہو اتل جو آئے پتہ نہیں کئی دنوں تو ہی بھکھا ہی ٹریا پھردا سی. دین دے تڑپدار بن جاؤ دین والے. میرے نبی نے اندہ جنازہ پڑھا. اگلی گل سنی اللہ دی پیغمبر اندہ جنازہ پڑھا رہے انہوں قبر دے اندر نبی پاک اتارن لگے تے جدو نبی پاک جب لان لگے تے نبی پاک دی اکھیاں ڈول پئیاں. صحابہ کہندے نے سنیا خیر ہوئے اتنا رو رہا ہے جس بندے دے کوئی رشتہ دار تا نہیں ہے کوئی لیکن پھر بھی میرے نبی فرماندے نے میں ویکھیا ہے مینوں اللہ نے بھی کھایا ہے. انہیں صرف ایک کلمہ پڑھیا ہے عاملہ قلیلاً اجیرہ کثیرہ. عمل تے تھوڑا کیتا زوں وڈی ساری جنت لے گیا. وجہ کی سی اے سونے سن اے چمک دے سی اے چمک دے سی انہاں دے دل بڑے پیارے سی. انہاں میری گل سنگی لگ رہی لانوں کہ نہیں لگ رہی گل سمجھ آ رہی ہے نا. پیارے دل لگایا اللہ اللہ بڑیاں مٹھیاں تقریراں تسی سن لیا نے کوئی اصلاح دیاں باتاں کر لئیے. دین دی تڑپ پیدا کر دین دی تڑپ پیدا کر. آؤ میں اور مثال دیا. امام زہبی رحمت اللہ علیہ نے ایک بڑا پیارا واقعہ لکھیا ہے. میرے برادر اکبر حضرت ایڈوکیٹ محترم بلال صدیق باجوہ صاحب دامت برکاتہم توجہ کرنا. حضرت امام زہبی نے لکھیا ہے چار بندے نے چار محدث نے محدثوں نو کہندے نے جڑا نبی دی حدیث تے 24 گھنٹے لگیا رہے اللہ دے نبی دی حدیثاں اکٹھیاں کرے. انہاں چاروں دا نام محمد ہے. چار بندے نے انہاں دا نام نبی پاک دے نام تے محمد ہے تے چاریاں نے ارادہ بنایا کہ فلاں علاقے دے اندر آپا نبی پاک دی اس بندے کولو حدیث لون جانا ہے. دین دی تڑپ پیدا کر. یہ چارے محدث حدیث لون واسطے آ گئے تے جندے کولو نبی پاک دی حدیث لینی سی اوے کدیوں بھی ویلا سی لوکی پیدل جا کے دین سکھدا سی. اج ویلا آ گیا ہے اسی تانوں توڑا کے دسنے ہاں تے پھر بھی بندے گلاں کر دینے اوے مولوی ایویں تے مولوی ایویں تے مولوی ایویں. پوچھو اے ہونے میں جناب تو گھر چوں کھانا کھا کے آ رہے سی. بلال بھائی فرما رہے سن ماشاءاللہ امیر سٹی جناب محترم حضرت حافظ مزمل الدین صاحب دامت برکاتہم تشریف لے آئے. اللہ نہ قبول و منظور فرمائے. توجہ نال گل سن دے آنا. میرے ویر کہہ رہے سن کہ کوئی وقت ہوندا سی کہ بڑے جذبات لوکاں دے اندر دین سکھن دی ہوندے سن. تسی توجہ نہ کرسو تے میں تقریر چھوڑ دی سن. توجہ بڑی پیاری گل ہے. امام زہبی کہندے نے یہ چار بندے نبی پاک دی حدیث لین واسطے ایک علاقے دے اندر چلے گئے تے اگو جندے کولو حدیث لینی سی او بندہ کتے اگے کم نو گیا ہویا سی اپنے کم واسطے گیا ہویا سی تے یہ چارے بندے اوتھے رک گئے مسجد دے اندر. مسجد دے اندر رک گئے. چلو اندہ انتظار کر لینے آئی جانا سو. توجہ کرنا جے توجہ نہ ہوئی تے گل تیری سمجھ اندر نہیں آئے گی. بڑی قیمتی بات ہے. اے جناب چارے بندے اتھے امام محدث جنہ دا نام محمد ایک دا نام محمد بن ارہرون الریانی ایک دا نام محمد بن جریر التدری ایک دا نام محمد بن اسحاق بن خزیمہ ایک دا نام محمد بن نصر البرغزی. اے چارے محمد نام دے بندے ہوتے محدث بیٹھے ہوئے نے. توجہ توجہ تے جڑا کرو پیسے لے کے گئے سی کھانا وانا لے کے گئے سی بھی چلو کوئی ہفتہ لگ جائے گا لیکن ہفتے تو گل ٹپ گئی. 2 ہفتے لنگ گئے 3 ہفتے لنگ گئے. جدو مہینہ لنگ گیا جڑا کچھ لے کے آئے سی پیسے بھی مک گئے راشن بھی مک گیا. ان 3 دن انہاں نے بھکھے کٹے تے جڑے بندے کولو حدیث لینی ہے او جناب اجے تک بھی واپس نہ آیا. ایتھے جناب
جناب بچیاں نو مدرسیاں دے اندر داخل پیچھے کراندے نے پہلے کہندے نے روٹی کنے ٹائم لبدی ہے ایتھے جناب ناشتے چ کی لبدا ہے ایتھے جناب لنچ ٹائم کی لبدا ہے ایتھے شام دے ڈنر اندر کی لبدا ہے پہلے روٹی پوچھنے اوے کتھے مینوں آ گیا او دلی دے جناب مرکز دے اندر پڑھنے والے حضرت محدث دہلوی رحمت اللہ علیہ جڑے جناب والا توجہ نال گل سن دے جانا ایک ایسے اللہ دے ولی بھی گزرے نے جڑے کہندے سن اے طالب علم استاد نے کیا بھی تانوں مدرسے دے اندر رکھنا نہیں کیونکہ راشن پورا نہیں ہوندا کہن لگے استاد جی مینوں روٹی دی کوئی ٹینشن نہیں مینوں روٹی دی ماشاءاللہ امیر ضلع اکاڑا حضرت ساجد اقبال صاحب حفظہ اللہ تعالی توجہ میرے کرو تشریف لائے اللہ نہ قبول فرمائے حضرت جناب والا کہن لگے اللہ والے میں نو سارے طالب علم ایک ایک برکی دے دیا جے تے میں آدھا گزارا کر لواں گا توجہ میں جڑی گل سمجھا رہا انہاں دا مہینے تو تے ٹائم لنگ گیا 3 دن تے لنگ گیا 3 دن تے لنگ گیا توجہ قیمتی باتاں کر رہے ہیں تے ہن انہاں نے کہا یار ایویں تاں اپاں بھوکے مر جاواں گے کسی نو دسنا پوے گا بلال باجوہ صاحب اسی دین سکھنا آیا تے بھوک لگی ہے ساجد اقبال صاحب تسی جنرل سیکرٹری ہو بھوک لگی ہے لیکن چارے محدث بیٹھ کے کہندے نے بھی آپا جے کسے دے اگے ذکر کریں گے تے اے وی تا ایمان دی کمزوری ہے آپا اللہ دا کنڈا کیوں نہ کھڑکائیے انہاں کہا جی نہیں آخر کسے نو دسنا ہی پوے گا ایویں تا اپنی بھوک دا مسئلہ حل نہیں ہونا یہ چارے محدث بیٹھ گئے پلاننگ کی تھی بھی چلو فلانیاں تو روٹی لے کے انہاں دے وچ ایک امام سن محمد بن ہارون الریان انہوں کہنے لگا بھی روٹی لے کے وہ کہنے لگے رحمت اللہ علیہ بھی میں نہیں جانا کہنے سن مینوں سب تو زیادہ امام زابی لکھ دینے انہاں چارے محدثین دے وچوں جڑے محمد بن ہارون سن انہاں دے دل دے وچ یہ گل سی بھی کتے مینوں نہ کہہ دین بھی روٹی اکٹھی کر لوکاں دے گھراں چوں پہلے مدرسے دے طالب علم لوکاں دے گھراں چوں روٹی اکٹھی کر کے دین سکھدے سی اج جناب نخریاں دا دور آ گیا ہے استاد تھپڑ مارے تے پرچہ کرا دینا ہے استاد چھڑی مار لوے تے جناب کہنا ہے اے مولویا اب کتنی جناب ویڈیو لیک ہوئی نے کیمرے دے ذریعے مسلمانہ کے استاد نے مارے آئے تے بدبخت پیوا کے استاد دا گریبان پھڑ لیندہ ہے داڑھی تو پکڑ کے اگلے دن ایک فیصلہ بات دی ویڈیو وائرل ہوئی استاد دی داڑھی تو پکڑ کے باپ نے تھپڑ مارے دسو انہاں پترہ نے کی فیض حاصل کرنا ہے انہاں نے کی دین سکھنا ہے جڑا استاد دا گریبان پہ جائے اللہ تو ڈریا کر دین ایویں نہیں سکھیا جاندہ دین جناب قربانیاں منگ دے پیاریا دین قربانیاں منگ دائیں یہ چارے محدث بیٹھے نے محمد بن ہارون تو روٹی کٹھی کر کہنے میں نہیں جانا محمد بن نصر تو جا کہنے میں نہیں جانا سارے کہنے پائی نہیں جانا سانو تب شرم آن دیئے منگیے یار اٹھنا بٹھنا بند کرو دونوں گل میں چنگی نہیں کر رہا کری یا میں بھی مردو جی طرح تقریر کرنا توجہ کرو اللہ دی قسم میں نہیں ذہن بنا کے آیا کہ میں موضوع سنا رہا ہے وہ توڑی موقع ویکھی ہے میرے اللہ نے میری شرح صدر کی تھی تو میں شروع کر دیتا امام زہبی رحمت اللہ علیہ لکھ دینے انہوں نے کہا بھی اب پرچیاں پاؤ جدہ نام نکلے تو وقت ہو جاوے گا کٹھا کر روٹی کٹھی کر کے ان چارہ نے پرچیاں پائیاں تے کندہ دل سے کہ میں نو منگن دا سب تو زیادہ ٹینشن سی محمد بن ہارون نو کہ میرا میں نہ جاؤں بس باقی کوئی چلا تے جدو پرچیاں پائیاں تے نام بھی محمد بن ہارون دا ہی نکلا جو ڈردانہ ہوں دا ہی نکلا ان قرآن اندازی ہوں دا فیصلہ ہو گیا ان چلو کٹھی کرو روٹی محمد بن ہارون الریانی کہنے لگے میں روٹی تے لے آنا پر جی اجازت ہوئے تو میں 2 رکعتہ نماز نہ پڑھ لوا اب میں یجیب المزتر کچھ ہی بولو ازاداہو ویکشف السوء ویجعلکم خلفاء الارض جدو اللہ دے بندے ہوئے توکل بھی ہونا چاہیے آئے مسلمانوں اتھے ایک گل میں اور یاد آ گئی چلو وہ بھی لگ یاد کر دے وہاں سن 70 دے اندر ستیانہ بنگلہ جامعہ دے حضرت مولانا عتیق اللہ سلفی رحمت اللہ علیہ پیچھے فوت ہوئے انہاں دا جنازہ پڑیا گرمی دی حدت شدت سی جنہ پڑھے آتے وقت ہیں جو ٹھنڈی ہوا گھلی اللہ دی قسم دل کردہ بھی بندے اتھے جرسیاں پا لیں نہ پڑھے میں وچ کھڑا سی پہلی صفحہ کیوں میرے محترم
सन 70 ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਦੇ ਚੱਚਾ ਜ਼ਾਦ ਨੇ ਗੱਲ ਸੁਣਾਈ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਅਸੀਂ ਪਿੰਡ ਅੰਦਰ ਤੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨਮਾਜ਼ ਦੀ ਬੜੀ ਆਦਤ ਸੀ, ਜਲਸਾ ਸੁਣਨੇ ਆ ਨਮਾਜ਼ ਦੀ ਕੋਈ ਫਿਕਰ ਨਹੀਂ, ਸਾਨੂੰ ਵੀ ਤਕਰੀਰਾਂ ਦੀ ਫਿਕਰ ਹੁੰਦੀ ਹੈ, ਟਾਈਮ ਚੁੱਕਣ ਦੀ ਫਿਕਰ ਹੁੰਦੀ ਹੈ, ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਕੋਈ ਫਿਕਰ ਨਹੀਂ। ਓਏ ਪਿਆਰਿਆ ਜਲਸਾ ਫਰਜ਼ ਨਹੀਂ ਹੋ, ਨਮਾਜ਼ ਫਰਜ਼ ਹੋ। ਮੈਂ ਇੱਕ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਤਕਰੀਰ ਕਰਨ ਗਿਆ, ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੌਜੂ ਤੁਹਾਡਾ ਬੇਨਮਾਜ਼ੀ ਦਾ ਅੰਜਾਮ, ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਨੂੰ ਇਸ਼ਾ ਤੁਸੀਂ ਪੜਨ ਦਿੱਤੀ ਕੋਈ ਨਹੀਂ ਵੀ ਤਕਰੀਰ ਲੇਟ ਹੁੰਦੀ ਵੀ, ਤੇ ਮੈਂ ਕਿਹੜੇ ਮੂੰਹ ਨਾਲ ਤਕਰੀਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸੁਣਾਵਾਂ बे नमाजी दे। ओए खुदा रा अमली बन जाइए, अमल वाले बन जाइए, अमल वाले बन जाइए। तवज्जो नाल बात सुनना। मौलाना अतीकुल्लाह सल्वी जनाब है जी बैठक दे अंदर बैठे ने, 70 दी बात है, एक बंदा गोले ले आया ते गोले वेचदा पिया ते हजरत सल्वी रहमतुल्लाह अलैह निकले। इन्हां दा तुहानूं मैं एक वाकया सुनावांगा, तुसीं जिंदगी च नहीं सुनिया। ये उस बंदे मैनूं गल सुनाई जिंदे बाप नाल बीतिया। पहले आ सुनो, मौलाना अतीकुल्लाह सल्वी रहमतुल्लाह अलैह बाहर निकले, कहने लगे भाई तू नमाज पढ़ी है, जोर दा टाइम है। आखिर नहीं, फरमाया तेनों गोलियां दी फिक्र है, चल नमाज पढ़। नहीं जी मैं पढ़ लेना, पर मेरा इतने रेड़ी ते मेरा साइकिल कौन संभालेगा। मौलवी साहब आंदे ने अल्लाह दा वली कहंदा तू नमाज पढ़ के आ, तेरे गोले मैं बेचना। तू नमाज पढ़ के, अल्लाह की कसम मैं तकरीर का ज़हन नहीं सी रखता, मेरा अल्लाह मेरी मदद कर रहा। सुन मैं तू नमाज पढ़ के आ। ते मौलाना ये तो भुल गया भी बेचना रेट की है। वो नमाज पढ़न चला गया तो उत्थे खलो के पता की कहते हैं, अरे बच्चिओ गोले ठंडे ठार ते आने दे 4। ये रेट ही नहीं सी, ये तो रेट ही नहीं सी मेरे मोहतरम। गोले तुहानूं गल समझ आ भी, तुसीं हसो ना ना। गोले ठंडे ठार ते आने दे। उधर वो बंदा आ गया, मौलवी साहब आवाज़ा लाई जाते, वाह अल्लाह दे वलिया तेरे कबर दी मिट्टी चुमल। गोले ठंडे ठार ते आने दे 4। उधरों सुनिया, उन्हें कहा मौलवी साहब तुसीं भुल गए जे, इवें नहीं जनाब, तो मैनूं भी नहीं, मेरे भी नहीं पैसे पूरे होए। उन्हें चिर एक बच्चा आ गया तो मौलवी साहब कहने लगे हुण मैं गल टुक बैठा वां, हुण अज जिहड़ा एक गाहक आया इनू तो तेनू 4 देने ही पवणगे। ये जे तकवा, ये जे ईमान, ये जे ईमान। फिर वो कहन लग्या भी चलो उतले पैसे मेरे को, उन्हें कहा मैं पैसे नहीं लैंदा, चलो इनू आने दे 4 दे देना। मौलाना अतीकुल्लाह सल्वी मैनू एक बंदे ने गल सुनाई, उस बंदे ने सुनाई जिहदे बाप नाल बीती है। आओ मैं अज भी चशमदीद गवाह। एक इलाके दे अंदर जिला उकाड़ा दा इलाका है, पहले पिंडा थावां च खाड़े लगदे सी। क्यों बाबा जी खाड़े साढ़े कोल उत्थे सूफी मुहम्मद अनवर परोका आए, अल्लाह उन्हें सेहत देवे, ते बहुत बड़ा कहंदा सी मैं बड़ा बड़ा गुलकार फनकार अल्लाह अमन दिता। उस दौर दी गल वो कहन लगे खाड़ा हो रहा है ते विच उहदे अंदर एक बशीर नां दा बंदा खलोता है, बशीर नां दा, ते वो खाड़ा करवा रहा है। ते मौलवी साहब दा अंदाज सी तबलीग दा, चलेगा उस खाड़े दे विच। उधरों ढोलां ते माहिए पड़ी जांदे ने ते कहन लगे ओए लोको चुप करो, ओए अल्लाह दियो बंदियो डर जाओ, नमाजी बन जाओ। ਜਿਹੜਾ ਬਸ਼ੀਰ ਨਾਂ ਦਾ ਬਾਬਾ ਸੀ ਨਾ, ਉਹ ਆਇਆ, ਉਹਨੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹਦਾ ਪੁੱਤਰ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਵੇਖਿਆ ਉਹਨੇ ਮੇਰੇ ਅੱਬੇ ਮੌਲਵੀ ਅਤੀਕੁल्लाह सल्वी ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਰੱਖ ਕੇ ਥੱਪੜ ਮਾਰਿਆ, ਨਿਕਲ ਮੌਲਵੀ ਇੱਥੋਂ ਨਿਕਲ। ਮੌਲਾਨਾ ਅਤੀਕੁल्लाह सल्वी ਮੈਨੂੰ ਕੋ ਮਾਰੇ, ਮੈਂ ਤਾਂ ਬਦਦੁਆ ਦੇਸਾ ਨਾ। ਇੱਥੇ ਤਾਂ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਗੱਲ ਤੇ ਪਿਓ ਬਦਦੁਆ ਦਿੰਦਾ, ਮਾਂ ਦੇ ਦਿੰਦੀ ਹੈ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਬਦਦੁਆ। ਜੇ ਕਬੂਲ ਹੋ ਗਈ ਤਾਂ ਫਿਰ ਕੀ ਕਰਜ਼ੋ, ਤੁਸੀਂ ਹੀ ਰੋਣਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ। इमाम इकाम अब्दुल रहमान सुदैस कहते हैं कि मैं निका हुंदा खेड़दा सी, मैं पढ़िया रिसाले अंदर मेरी मां आटा भी गुंदी ते मैं रेत दी बुक भर के विच पा दी ते मेरी मां गुस्से च वावा हो गई, कनाली दे विच कहंदी जा शाला रब काबे दा इमाम बनावी। जे तैनूं गुस्सा आ गया ते दुआवां ते चंगियां मूंह विचों कढ लो। गड्डी थल्ले आ तू, ट्रक थल्ले आ तू, मर जा। कई औलादां दी तबाही दा सबब इन्हें जल्दबाजी दियां बददुआवां ने। उन्हें थप्पड़ मारे मौलाना रहमतुल्लाह अलैह, मौलाना सल्वी रहमतुल्लाह अलैह ने हुण की करना सी, अगों दा गिरबान फड़िया नहीं, उत्थे खाड़े च खड़ोते हाथ नहीं चके झोली चक के कहंदे ने अल्लाह मैं तेरा बंदा, इन्हें मैनू थप्पड़ मारे आई तो मैं थप्पड़ तेरी रजा वास्ते चले आई। अल्लाह इनू बंदा गाफल ही इहदे दिल नू बदल दे।
میرے نو دین دی تڑپ ہوندی نے مینوں کدے بھی تھپڑ نہیں سی مارنا نے مینوں کدے بھی نہیں سی مارنا تے مولانا سلفی رحمت اللہ علیہ دی دعا نکلی تے پھر وہ بشیر کھاڑے لوان والا پیچھے صوفی بشیر بنیا اس مسجد بھی بنوائی اس مسجد دے اندر میرے ابا جان رحمت اللہ علیہ جمعے پڑھائے میرے باپ دے دوست بنے تے پھر اج اس صوفی بشیر دا بڑا پتر بھی عالم دین تے نکا پتر بھی عالم دین تے سارا خاندانی دین تے چل پیا ولی دی دعا بیڑے پار کر دیں دیجئے بیڑے تار دیں دیجئے پیارے آگل دور نکل گی میں آدھی باتیں آواں او جناب امام زہبی کہنے نے چارے محدث محمد نا دے بندے روٹی موگ گئی 3 دن اتے لنگ گئے جدے کلو کھانا لینا جدے کلو حدیث لینے سے وہ لیٹ ہو گیا تے ہن جدو قرآن دازی کی تھی تے نام محمد بن ہارون دا نکل آیا چلو جی منگو وہ کہنے لگے میں 2 رکعتاں نماز پڑھنی انہوں نماز پڑھن لگ پہ اجے سجدے دے اندر نے ادھر وقت دے بادشاہ نو خواب آ گیا رات دیاں طریقیاں پہ گئیاں خواب آ گیا اے بادشاہ واہ تو ایتھے ستا پہ آئے تے محمد دی حدیث دے نوکر تے طالب علم جنہ دا نام بھی میرے نبی دے نام تے وے اوتھے بھوکے بیٹھے مردے پہنے تو احساس کیوں نہیں کردا انہاں دا درد کیوں نہیں سمجھا انہاں دا نوکر بھیجیا خادم بھیجیا کہ انہیں کنڈا کھڑکایا انہیں کیا محمد بن نصر کی تھے انہیں کیا آؤ بیٹھے انہیں کیا وقت دے بادشاہ نو خواب آیا تو آڈا کھانا بھی آجوں دے کولے سونے دے پریاں دی تھیلی دیناراں دی تو دے محمد بن نصر دی محمد بن اسحاق بن خزیمہ کی تھے انہیں کیا آؤ انہیں کیا اندی اونو دے دیو محمد بن جریر التدری کی تھے انہیں کیا اندی دے دیو انہیں کیا محمد بن ہارون کی تھے انہیں کیا وجہ سجدے چیئے جنہ دین سکھے انہا قربانیاں دیتیاں نہیں اللہ اللہ توجہ نلبات سن دے آنا پیارے آئیے در دل لگانا بات اور آگے لے کے جاوہ دین دی تڑپ پیدا کرو اے جے میرا عنوان دین والے بن جاؤ دین دی قدر جانو اللہ اللہ ایک اور محدث دی بات سناوا جنہ دا نامی حضرت امام ابو زرع رضی رحمت اللہ کی تعالیٰ علیہ میرے پیغمبر دی 7 لاکھ حدیث زبانی یاد ہے 7 لاکھ حدیث دے حافظ نے ایک بندہ جناب ہے بندیاں نو ایوے پھڑا مارن دیاں بھی یاد تاؤں دیاں نے ایوے وڈیاں وڈیاں گلہ گرم دیاں تاؤں دیاں نے ایک بندہ کہندہ ہے اگر ابو زرع 1 لاکھ حدیث سنا دے میں آدھی بیوی نو طلاق دے دیاں گا ایڈی وڈی حد ٹپ گیا اگو امام ابو زرع رضی رحمت اللہ لینو ایک بندی نے آکے کہہ دیتا فلانا بندہ انج دی گل کر رہا ہے وہ کہن لگے انہوں کہ بیوی دا کی قصور ہے گل تو کیتی ہے کرے کوئی تے پڑھے کوئی تو 1 لاکھ حدیث دی گل کیتی ہے میں 1 لاکھ حدیث 1 لات تے کھلو کے سنا دے ماں جی میں بچہ سورت فاتحہ سنا دائے مسلمانہ امام ابو زرع رازی رحمت اللہ تعالیٰ علیہ مسلمانہ نبی دی حدیث دے طالب نے حدیث دے خادم نے آئیے ذرا توجہ نلبان سن دے جانا اللہ اللہ اینا تے جدو موت دا ٹیم آیا مسلمانہ اے مجمع چ کتنے بیٹھے ہو سانو کھلاڑیاں دے نام تے یاد نے پیچھے پاکستان دا میچ ہویا مسلمانہ پاکستان دا میچ ہر دائے تے لکھا روپیے ہار جاندے جے مسلمانہ نیندرہ نہیں آدیا کئی خودکشیاں کر لیں دے نے کئی جناب ایویاں دیوال پٹن لگ پیندے نے کھلاڑیاں دے نام سانو یاد رہ گئے ایکٹران دے نام یاد نے مسلمانہ جگت بازاں دے نام یاد نے فنکاراں تے اداکاراں دے نام یاد نے اینا پتہ اے ڈرامہ راتی 12 بجے لگ دے اے ڈرامہ 11:30 بجے لگ دے اے ڈرامہ راتی 2 بجے لگ دے اے پیاریا ایک میں نکا جیا سوال کرنا وا کیا تینو نبی پاک دے اہل بیت دے گھرانے دے نا یاد بھی نے کہ نبی دیاں بیویاں دے نام یاد نے کہ نبی پاک دے بیٹیاں دے نام یاد نے کہ نبی پاک دے صحابہ دے نام یاد نے کیا تینو قرآن پاک دا کوئی 1 سپارہ یا ادھا سپارہ یا پایا یا چند سورتاں یاد نے نا دین والے پاسے ساڑی توجہ نہیں ادھر 7 لاکھ حدیث دا حافظ امام ابو زرع رضی رحمت اللہ لے اینا تے موت دا ویلا قریب آیا توجہ بڑی پیاری گل اینا تے 2 شگرد کول بیٹھے نے کہنے لگے استاد جی تے موت دا ویلا ہے نبی پاک دی حدیثیں جڑے بندے تے موت قریب آ جاوے انہوں کوندے کول بے کے کلمے دا ورد کرو انہوں اے نہ کو بھی کلمہ پڑھ بلکہ اندے کول بے کے کلمہ پڑھو ہو سکتا ہے اندی زبان تے کلمہ جاری ہو جائے کیونکہ جڑی سکرات الموت ہے
جڑیاں موت دیاں سختیاں نے اندے کولو تے نبیاں بھی پناواں منگیاں نے اللہ نہ اس واسطے میرے پیغمبر دی حدیث ایتھے سچ ثابت ہون لگی ہے آقا فرماندے نے جیڑا بندہ نبی پاک دی حدیث دا نوکر دین دا علم سنان والا ہے اگے پھیلان والا ہے اللہ مرد دم بھی ان دی زبان تے کلمہ جاری کر دینے تے ان دے چہرے نو تر و تازہ رکھ دینے مسلمانہ امام ابو زرع نے آخری ویلائے اندے شگرد کہندے نے آپا وہ حدیث پڑھئے جد اندر اے ذکر ہے من کان آخر کلامی لا الہ الا اللہ محدث انہاں دے دو شگرد ابن وارت منذر بن شازان اے بھی دو محدث نے اے جناب حدیث پڑھن لگ پہندے نے وہ کیڑی حدیث جن دے اندر لفظ نے من کان آخر کلامی انہاں کن حدیث متن نال سند نال پڑھنی چاہیے حدثنا ابو عاصم قال حدثنا اندر جان کے چپ کر گئے تے دوجہ شگرد پڑھ دائے استاد تے موت دا ویلائے شگرد کول بیٹھے نے مطلب ایسی کہ استاد دی زبان تے جاری ہو جائے ان دوجہ شگرد پڑھ دائے حدثنا ابو عاصم قال حدثنا غندر عن صالحین اگلا پڑھ دائے عن ابی تے جان کے رک گئے اچانک استاد دی اکھ کھلی ہے تے کہنے لگی اجلی سونی مینو بٹھاؤ اور میرے شگردو اے موت دیا کڑیاں نے تے کہندے نے جے تو انو بھول گئی ہے تے جاندہ جاندہ حدیث میں سنائی جانا وہاں امام ابو زرع اٹھے اے پوری حدیث مسنل پڑھ دینے توجہ کرنا حدثنا غندر قال حدثنا ابو عاصم عن صالحین عن ابی عن کثیر بن مرت الحضرمی عن معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من کان آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ اجے دخل الجنہ نہیں کیا لا الہ پڑھیا ہے جان نکل گئی ہے جنت چ پہنچ گئے نے نہیں لوگ جنہ دین دا کام کیتا حدیث دا کام کیتا سانو ٹولے میں یہ یاد نے نبی دی حدیث یاد کوئی نہیں آؤ ادھر اور امام دی گل سناوا حضرت امام احمد بن حنبل کتھے یاد رحمت اللہ احمد بن حنبل دین دے خادم اجے ٹرے جان دینے توجہ کرنا آخری گل انجے ٹرے جان دینے ایک علاقے دے اندر تے شام پہ گئی تے مسجد دے اندر مسجد نظر آئی تے مسجد چ داخل ہو گئے مغرب پڑی عشاء پڑی تے اتھے ہی لیٹ گئے وقت دے احمد بن حنبل جدہ جنازے تے 27,000 عیسائی یہودی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے لوکا کراں چو پانی پر کے دیتے کی پتہ ہے ساڑھا پانی لوکی وضو کرے ایس ولی دا جنازہ پڑھے اللہ کی تے سانو بھی معاف کر دے وے اتنا پیارا محدث تے جدو جناب عشاء دا ٹائم ہویا تے او مسجد دا متولی کہن لگیا مولوی صاحب مسیح تو باہر نکلو میں تالا شالا لانے انہوں یہ نہیں کیا کہ میں احمد بن حنبل تو بہ جا چپ کر کے اٹھ پہ تے وہ ایک اڈیاں تے نان ٹکی ویچن والے بندے ٹرے پھر دے ٹریا پھر دے تے وہ کہن لگے ابھی کی گالی مولوی صاحب نو تنگ کنو کرنا ہے وہ کہن لگے بھی تنگ نہیں کردہ پیا میں تے مسجد نو تالا لانا ہے تے او بندہ کہندہ ہے نان ٹکی ویچن والا کہندہ ہے مولوی جی تسی ایویں کرو میرے گھری رات کڈ لو آؤ میں تانوں آدا مہمان بنا لینا وا مسلمانہ مہمان بن گئے اندے گھری چلے گئے جدو تہجد دا ٹائم ہویا اے بندے نے جناب اپنا آٹا گننا سی نان بنانے سی روٹیاں آدھی تیاری کرنی سی مزدوری واسطے اے جناب تہجد دا ٹائم ہی اٹھیا ہے اے نالیوں سے کمرے دے اندر مٹی پئی آٹا چکیا جدو بک پڑھ کے پرات اندر پایا تے کہندہ استغفیر اللہ تے جدو پانی پایا کہندہ استغفیر اللہ جدو جناب مکیاں ماریاں ٹینو کہندہ استغفیر اللہ استغفیر اللہ استغفیر اللہ استغفیر اللہ پڑھی جاندہ ہے امام احمد بن حنبل کہندے نہیں دی استغفیر اللہ نے پکڑ کے میری نیندری بیدار کر چھڑیے
میری اکھ کھل گئی تے جدوں میں اٹھ کے بہ گیا تے نال آٹا گنی جاندا ہے روٹی دا پیڑا بنادا ہے پڑھدا استغفر اللہ روٹی چھنڈدا کہندا استغفر اللہ تندوری وچ لاندا کہندا استغفر اللہ روٹی لاندا کہندا استغفر اللہ میں کہیا استغفر اللہ کئی جانا ہے کوئی اندا فائدہ بھی ہویا ہی کہ کوئی نہیں کہن لگیا امام صاحب جدوں دا استغفر اللہ پڑھنا شروع کیتا ہے اللہ نے رزق دے دروازے کھول چھڑے نے ساڑیاں پوری ہی نہیں پہندیاں حضرت بلال صاحب امیر محترم صاحب توجہ کرنا مولانا ساجد اقبال صاحب اے ضرورتاں تے میرا رب کلی والے فقیراں دیاں بھی پوریا کر دیندا ہے پر خواہشاں تے بادشاہاں دیاں بھی پوریاں نہیں ہوندیاں اے پیارے ہو آؤ میں تیرا درد دل لے کے تیرے واسطے آیا بڑیاں پیاریاں درد دل والیاں باتاں امام صاحب نو کہندا ہے ساریاں دعاواں پوریاں ہو گیا نے پر ایک دعا رہندی ہے اللہ کدی وہ بھی پوری کر دے گا کیوں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ میں اللہ دی رحمت کو نا امید کوئی نہیں میں اللہ دی رحمت تو نا امید کوئی نہیں میری اللہ بھی پوری کرے گا کیڑی دعا کیڑی رہندی کہندا ہے مولوی صاحب تسی بھی ہاتھ چکو کھرے اللہ میری وہ پوری چکرے تسی بھی دعا کر دیو میرے حق اندر امام صاحب کہندے نے چل دعا کر کی دعائیں کہن لگیا جی ایک وقت دا امام جدا نام احمد بن حنبل تے میں اللہ نو کیا اے اللہ پتہ نہیں ہو تیرا بندہ کتھے رہندا میں تے اونوں جاندا نہیں میری زندگی دی ایک خواہش ہے بھی کدی جیندیاں تو اوہی ملا دیویں تیرا بڑا ہی شکر ہے امام صاحب کہندے نے میں لمحہ پیا سی میں ذرا اٹھ کے ٹیک لا لی میں کہیا بھئی اونوں جاننا ہے کہن لگیا جی او بھی بھلا کوئی بندہ جڑا احمد بن حنبل نو نہیں جاندا یہ او بادشاہ جنوں تینہ بادشاہوں امام جنوں تینہ بادشاہاں نے اس گل دے بدلے سزاواں دتیاں نے کہ کہ قرآن مخلوق ہے نہیں وہ مارا کھائی جاندا ہے لیکن کہندا ہے قرآن مخلوق نہیں القرآن کتاب اللہ امام بخاری رحمت اللہ علیہ امام احمد بن حنبل دے شاگرد نے امام احمد بن حنبل امام بخاری دے استاد نے توجہ نال گل سن دے آنا کہن لگے امام بخاری میں او کوڑا ویکھ کے آواں جدے نال میرے استاداں نو مار پیندی سی قرآن دی وجہ تو بغداد دے وچوں چلے نے تے آ گیا کوڑا ویکھن واسطے تے او جدوں کوڑا ویکھیا امام بخاری دیا چیخاں نکل گئیاں کہن لگے ایک کوڑا جڑا میرے استادہ دی کنڈ تے وجدہ سی کبھی کسی چنگے پلے ہاتھی تے وجدہ تے ہاتھی بھی مر جاندہ جیو کسی ہاتھی تے برسدہ تے اسا ہاتھی بھی پورا ہو جانا جڑا میرے استاد نو ماں وجدہ رہے کس وجہ تو دین دی وجہ امام احمد بن وہ کہن لگے جو بھی بندہ تو نہیں جنہیں امام احمد بن حنبل نو نہیں جاندہ تو چلو مولوی صاحب دعا کر دیو نیک بندے جی اللہ میری دعا قبول کرے امام صاحب منجی تو تھلے لے کھلوتے تے بازو کھلار کے آدھے نے آجا سینے لگ جا اللہ نے تیری اے بھی پوری کر چھڑی احمد بن حنبل دے بازو تو پکڑ گئے تھے تیرے دروازے تے پچھا دیتا ہے تے وجہ کی بری استغفر اللہ کی بول تو چھڑو بولو کہ میں دوڑے تو کل پڑھا استغفر اللہ پڑھیا کرو رج رج کے مسلمانہ ساری زندگی دے مسائل حل ہو جان گے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ ایک اور گل یاد آ جیل دے اندر بند کر دیتا گیا امام احمد بن حنبل یروشلم تو بادشاہ چلے آ ایک بندہ چلے آ احمد بن حنبل تے بڑیاں سختیاں نے پیرے لگے نے آج دی سی سی ڈی کچھ بھی نہیں ہو بڑی سخت سی ہو دو دی جنہ احمد بن حنبل تے فورسہ نافذ کی دیاں احمد بن حنبل جیلے بند کر دیتے گئے مشرق وسطی دے وچوں چلے آکے کہن لگے اتھو دا بادشاہ کہندہ ہے احمد بن حنبل نو ملا انہاں کہا جی وہ جیل وچ بند نے نظر بند نے اس کردے اندر آیا بقی ابن مخلد میں نام یاد آ رہا توجہ ہے تو سے کہا کہ مولوی تقریر کی میں کی جا رہی توجہ میرے حل کرو بقی ابن مخلد مشرق وسطی چو چلے تے آگے بغداد تے آگے کہن لگے تو نیندر تا نہیں آ رہی
یا تقریر چھڑ دے وہاں گل سمجھ آ رہی؟ او بقی بن مخلد آیا وقت دا بادشاہ آکے کہنے میں احمد بن حنبل نو ملنا ہے، وہ بادشاہوں بھی دین دے تڑپ ہوندی سی۔ آگے احمد بن حنبل نو ملنا ہے، انہاں جدو ملیا تے جیل دے اندر تے گئے چلے، کہنے لگے بھی یہ تو جلدی نال چلا جا، حالات بڑے خراب نہیں کیتے، تینوں بھی میرے نال جیلے بند نہ کر دین۔ تے وہ کہنے لگے جی امام صاحب میں اللہ دے نبی دی حدیثہ سکھن آیا، میں نو سکھا دیو۔ کہنے لگے بھائی اجے حالات خراب نے، بہتر ہونگے میں تینوں سکھاواں گا، ضرور سمجھاواں گا۔ کہندا جی توانوں نہیں پتہ میں کڈا پیڑا کٹ کے آیا دین سکھن واسطے، بھائی اسی راتاں دے سفر کر کے آنے خدا را سکھ لو سکھ لو۔ تے امام احمد بن حنبل نو کہنے لگیا، کہندا جی میں وقت دا بادشاہ ضرور ہے لیکن میں گل کرنا میں آیا کراں گا، اے جڑی میں پوشاکاں پائیاں نے میں لا دیواں گا سونے کپڑے، میں فقیراں والے پھاٹے پرانے میلے کسیلے کپڑے پا کے ہاتھ وچ لاٹھی پکڑ کے ایک انج کولا پکڑ کے فقیر بن کے منگن دے بہانے آیا کراں گا، میں انج کولا کراں گا، تسی اون دے اندر خیرات نہیں پانی، بدلے دے اندر روزانہ مینوں نبی دی ایک حدیث یاد کروا دے آجے، روزانہ میں نو ایک نبی دی حدیث یاد کروا دے آجے۔ بقی ابن مخلد میں کیتا آکے امام احمد بن حنبل کو حدیثہ سکھدا رہا، ہائے کتے یاد آئی امام مالک رحمت اللہ علیہ حاکم وقت کہن لگے آئے، کنے بادشاہ نے کیا ایک بندے دا مسئلہ بن گیا، زبردستی تلواک دلوانا چاہی، طلاق طلاق طلاق۔ انہاں جناب وقت دے جڑے وکاؤ مولوی سن، کڑے مولوی بولو تو صحیح، وکاؤ مولوی سن، حلوے دے مارے ہوئے کھیران دے کٹے ہوئے، وکاؤ مولوی سن، انہاں تا فتوہ تا دے دیتا بھی زبردستی بڑی کلو بندہ طلاق لے سکتا ہے، عورت میاں بیوی دا دل ہوئے تے یا عورت دا دل ہوئے ان دی گن پوائنٹ تے بندہ طلاق لے سکتا ہے۔ انہاں کیا وقت دا جڑا سب تو وڈا عالم جید فقی محدث امام مالک علی رحمہ انہوں بلاؤ انہوں کلو فتوہ لو، جدو احمد بن حنبل آیا کہ کہن لگے امام مالک آئے انہوں کیا بھئی 10 طلاق بھی جیسے طلاق المکرہ جائز، اگو امام مالک علی رحمہ کہندے نے بھئی بالکل نہیں، میرے محمد دی حدیث کہندی ہے زبردستی طلاق بندہ نہیں لے سکتا، لہذا جرم بند کرو مولوی نو جیل وچ بند کیتا گیا، زبردستی طلاق ساڑھے آج بھی لیں دے آج بھی کئی چیڑے ہیں وس دے کار اجاڑ دیں دے کئی بدبخت ہے جی بھی۔ میں ایک دن بیان کر کے کری گیا ساڑھے پہلے آئی بی بی آکے میرے کار دنوں کہنے لبی کاری صاحب کی طرح کہ سوتے نے بیان تو آئے نے تھے اٹھن گئے تھے پھر یہ کاری صاحب رو پہ اللہ دی قسم تیتے آنی نا چھاڑ کے جار بھی پیرہ میں چبین لگی تھے میں کہ پیار دیتا بیٹی اٹھ خیر ہے، کہنے لگی کاری صاحب میری ماں نو سمجھاؤ میرا وسن تے جی کر دے، اگلی گل دی سمجھ لگ دی جا خدا دنا کیوں زبردستی کارو جاڑ دے جا کئی تا ماپے ساپ بنے پہ امام مالک رحمہ اللہ نے کہنے زبردستی طلاق کہنے لگے نہیں ہو سکتی، طلاق المکرہ جائز، سزاواں دیتیاں ماریا کٹیا، لیکن امام کہنے نے ایک امام کی حضرت انس بن مالک دے بیٹے لگ دینے جڑے صحابی رسول نے تے سزاواں دیتیاں نبی دی مسجد نبی اندر کنی زندگی حدیث پڑھائی، ساری زندگی حدیث دی خدمت کی تھی، حاکم وقت نے کی کیتا گدہ لے آندہ گدہ امام مالک رحمت اللہ لہنو گدھے دے اتے بٹھا دیتا گیا تے منہ تے کالک مال دیتی گئی، اللہ اللہ تے بزار دے اندر ہوئے بندے ہوئے تھے جناب کسی نہ لیوے ہو جائے بندہ علاقے چھ منہ وخاون جوگا نہیں رہندا، اوے امام مالک اج تیرے پیران دی جتی چو ملوہ زردہ تاج بناوا، امام مالک رحمت اللہ لہ گدھے تے بٹھایا چیرہ کالا کر دیتا، ایمیاں دے کمیز دے پلو دے نال پیرے نال اتو کالک صاف کر دینے، آپ چیرے دی شناخت صاف کر دینے تے انج لوکاں والمو کر کے کہن دینے من عرفنی فقد عرفنی، جڑا میں نو جاندہ ہو تے جاندہ یہ جڑا میں نو نہیں جاندہ او سن لوے او یاد کر لوے او ویخ لوے، میں امام مالک کوئی عام نہیں حضرت انس بن مالک صحابی رسول دا بیٹا وہاں وہ انہاں نے زبردستی میرے کل مورا لوانیاں چاہیاں، آج میں گدے تے بینا آدھے منہ تے کالکاں برداشت کر لیا نے لیکن محمدی حدیث نل رو گردانی نہیں کیتی ہے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا وَآخِرُ دَعْوَانَا الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔
تھوڑے خطیب ان بلاؤ نا انہوں نے بات میری تقریر تو مک گئی ہے جزاک اللہ شیر شیر سنا دیئے لو جی نہ پڑھا تے آندے نے پڑھ سیال کوٹ جو کئی مولوی میرے جل سے کٹوا دے تے نہ کٹواؤ جدو میں کچھ بھی نہیں سی میں اللہ روٹی ادو بھی دیندا یقین کرو ہے جی شیر پڑھ دے نعرہ تکبیر دونوں ہاتھ اٹھا کے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا پیران معاذ صاحب ایک میں نے ایک بندہ آندہ بھی نہ تانا شیر تو سی بڑے پڑھ دے میں کہے میں پڑھی جاندے نہیں گھنٹے دی تقریر تے ایک شیر کلو گیو لگ دے ایک شیر پڑھن لگیا تے لکھن لگیا تے اوکھے جی میں نے کہندہ جی نہیں پھر ساڑھے بھابی پھر ماشاءاللہ تھوڑے اللہ پاک انہوں بسی کر دے بھی بس آمین کہو کیوں بلال ایمی بس کوڑ دے رہن گے اندروں کوڑ دے رہن گے انہوں نہ سدو ساڑھے جل سے جل سے کوئی دین واسطے نہیں آگے یہ تو پلٹیاں بازیاں نے بنے پھلوتے نہیں اللہ ماشاءاللہ سارے نے کیوں میرے ہو لاتے میں بنے میں کھریاں کر رہے ہیں کوئی کسی ڈر نہیں اللہ تو علاوہ میں کہتا کوئی ڈر نہیں خدا دی قسم توجہ میں رہے یہ باتاں چھوڑ دے اب منافقتہ دلہ جو کٹ دی ہونے کو ہو جائے یہ بڑا کوئی لڑ دی میں نے کہنے لگا جی تسی نعت آتے ہو ایک نعت خواہ دی بچارہ کول میرے بیٹھا سی انسلٹ کیتی جاوے ایک فقیہ بیٹھا ہویا کوئی سکالر ہوندے نا سکالر نہیں ہوندے نیرے کالر ہوندے وہ علم چاڑے جاوے میں کہا چپ کر رہے نبی نے کسے خطیب نو آدھے ممبر تے نہیں بایا جنہوں بھی بٹھایا آدھے نعت خانو ہی ممبر تے بٹھایا ہے حضرت حسان نبی دے نعت خان نہیں سی میرے مصطفیٰ سامنے بیٹھے نے نعت خانو ممبر تے بٹھایا بے کہ میری نعت سنا تو لہذا سوچ کھلی رکھو تنگ زین نہ کرو ہن میں آئی تھی تقریر جو کوئی شیر نہیں پڑے ہاں انشاءاللہ تھی ہاں نہیں مخالف ہوں جو میں کہہ رہے ہیں اے پیار علی جی نے تے بات آپ انہوں نے پتہ لگ جیسے جنہوں نے مطلب کی تھی چلو خیر توجہ کرو اس شہر دی مٹی نال بھی سانو عشق پیار ہے اس دھرتی نے بڑے بڑے علامہ دیتے ہیں علامہ شان الہی ظہیر تھے علامہ ساجد میر نے رحمت اللہ علیہ اہل حدیثو میں ایک بندے نے ملیا وہ بندہ نہ کسی جماعت دا تعلق نہیں سی رکھتا بریلوی بھائی سی کہنے لگیا بابی توڑی اکھاں کھل جاسن جڑے دن ساجد میر سب دنیا تو گیا دن آ گیا بہت اللہ نے ہیرا بڑا بڑا نام کھو بیٹھے ہیں ہن مدتاں لگن ایک صدی بعد ایک ساجد میر پیدا ہونا ہے باہر کیف چلو جی ہاں جی تو میرے واسطے ہن فرمائش و حکم جناب دے چلو جی سنو بے محبت نال میں کہہ رہا ہے دل دی تمنا ریاض الجنہ توجہ نال کو سبحان اللہ ہے دل دی تمنا ریاض الجنہ دی وچ مولا سجدے تو مینوں کرا دے کرسیاں لے بولو اچھا ایک گل لے آپ تھوڑا جائے انہوں تھوڑا تھرمومیٹر لا لے اچھا جڑے کرسی والے ہو انہوں نے اجازت ہے جنہوں نے کرسی نال پیار ہے وہ نہ بولو جنہوں نے ایتل کرسی نال پیار ہے وہ بولو سجاد لہرا کے بولو تڑپ کے پھر بولو اللہ اللہ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے نبی دا مصلی او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وکھا دے رمضان دا مولا ہووے مدینہ تے اکھیاں تے ساوے ہووے بس مدینہ او سحری کرانا لے افطاری ویلے کھجورات زمزم تو رج کے پلا دے سحری کرانا لے افطاری ویلے کھجورات زمزم تو رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے گل بڑی پیاری تے ایمان والی ہے روزے چلیٹے نے دو یار تیرے انوکھے جہانوں سیوں پیار تیرے
मुस्तफा कारी बिलाल मुआज साहिब कायनात विच बाद नबियां दे बोलदे शोलदे नहीं पहला जाने की गल है कायनात विच बाद नबियां दे पूरी तकरीर में तुहानू नहीं हिलाया बुलाया पर हुण थोड़ी हिम्मत करो कायनात विच बाद नबियां दे सिद्दीक दा रुतबा आली है जिन्नू सफर हजर विच नाल रखिया अते कुल कायनात दे वाली है अल्लाह ला सिद्दीक सदाकत दा मंबा ते सिद्दीक दी शान निराली है जड़ा नात लहराएगा आपे फैसला कर ले सिद्दीक दी शान निराली है जड़ा नाम सिद्दीक तो ठरदा है ओदे जिस्म च खून हलाली है ओदे जिस्म च खून हलाली है रोज़े च लेटे ने तो यार तेरे अनोखे जगानो सियो प्यार तेरे वफादार यारा ते हुबदार प्यारा वफादार यारा ते हुबदार प्यारा दे मुखड़े तू ख्वाबा च सानू विखा दे दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला सजदे तू मैनू करा दे नबी दा मुसल्ला ओ सोना मोहल्ला गुनाहगार अखियां नू रज के विखा दे अल्लाह ला मुहब्बत बड़ा जाग चलो इधर एक नवा तोहफा देख के चलिया दिल लगा दे जाना मेरा बिलाल प्यारे वीर एडवोकेट साहब अगर तवज्जो करनगे बीदार होवणगे ते अखियां मेरी हल करनगे मुहब्बत दियां निगाहां मिलावणगे ते मैं जो कहंदा जावां कि काफरां तू अल्लाह दे रसूल रुस गए उन्हां कोलों उन्हां दे अमाल खुस गए उन्हां ज़ालिमां नू रब ने नहीं माफ करना नहीं रब दे सी आखे लगदे मेरे नबी दे साहबा सारे जन्नती ते जन्नतां दे विच सजदे मेरे नबी दे साहबा सारे जन्नती ते जन्नतां दे विच सजदे अल्लाह अल्लाह अबू बकर ने कलमा सी पढ़िया माशाअल्लाह अरबी शहजादा उंज भी शहजादा मेरा प्यारा बड़े ठीक है ठीक है ठीक अवे लो तुसी आ जो खलो गया तो बस चला एवें तो नहीं ना गल है अज मैं पैकेज च हाँ बा माशाअल्लाह ते गल रखया वा ना मर जाओ मदीने जाके अल्लाह अल्लाह मुहब्बत दी गल है मैं कह रहा सिद्दीक आया ते जदों सिद्दीक आवे फिर सिद्दीक ही आंदा है मुहब्बत नाल मैं कह रहा दिल लगा दे आना प्यार दा जुमला है अल्लाह अल्लाह मुकाबिला मेरठ थी नाराए तकबीर अल्लाह मुस्तफा का हम सफर अबू बकर का हम सफर अबू बकर गली नगर अबू बकर हुई बिन मुकाबिला मेरठ थे सिद्दीक दी जदन सिलेक्शन तवज्जो बड़ा बड़ा जुमला माशाअल्लाह छे भाई तवज्जो फरमाना हुई बिन मुकाबिला मेरठ ते सिद्दीक दी जदन सिलेक्शन इंजेक्शन हाइपोटेंसिया होया काले नो इन्फेक्शन सीना को भी सिर विच मिटिया इबलीस दा हारी एक्शन ये मेरठ दी प्रोटेक्शन हा ओदे धांधली दा ऑब्जेक्शन इस बेमाना ऑब्जेक्शन दा लिया खुद खालिक ने एक्शन ओए तरतीब ए चारां दी अज़लिए नहीं कई गुंजाइश कुरैक्शन जिदे कोल होवे कुर्बानियां दा भाई वकर साहब जिदे कोल होवे कुर्बानियां दा सुई तक रियाज कलेक्शन मेरठ दा भला नाल ओदे लड़ सकदा है कौन इलेक्शन अल्लाह अल्लाह दिल लगा दे जाना मुहब्बत नाल कह रहा अबू बकर ने चंदा सी मंगे
اللہ قبول کرے آمین اللہ قبول کرے آمین کا تھانوں ہی دے جاؤں گا محبت نال کہہ رہے ہیں دل لگا دے آنا ابو بکر میرے جدو میرے پیغمبر دیا دیوانے ہیں میں بات کڑی کر رہے ہیں ابو بکر نے کلمہ سی پڑھیا صدیق سارا مال دے گیا میرے رب نے پسند کیتا جدو جبرائیل بھی سلام کہہ گیا میرے نبی داؤ بڑا پیارا یار سی نالے نبی داؤ سچا دلدار سی تے جنتانو جاوے بھج کے میرے نبی دے صحابہ سارے جنتی تے جنتان دے وچ سجدے اللہ اللہ اور بڑا پیارا جولائے دل لگا دے جانا پیار نال جدو عمر نے کلمہ سی پڑھیا رضی اللہ عنہ جدو عمر نے کلمہ سی پڑھیا تے کافران دے ہوشی اڑ گئے بیت اللہ چ نماز جدو پڑھیاں تے مشرک بھی پیچھا موڑ گئے دو ہاتھ لڑا کے میرے نبی نے سینے نال لا لیا نال پیار نال کول بھی بٹھا لیا تے لگا نارا گج وج کے میرے نبی دے صحابہ سارے جنتی تے جنتاں دے وچ سجدے آخری جملہ تے میرا سلام میرے بھائی دا آڈر اے صحابہ دیو دیوانیو نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ حضرت مولانا قاری بلال معاذ صاحب اللہ اللہ میں کہہ رہا کائنات وچ بعد نبیاں دے میرے ایک براد آڈر کائنات وچ بعد نبیاں دے صدیق دا بڑا احسان ہے جدا لقب فاروق اعظم ہے ہر محفل وچ ذیشان تے جے دین تو سب کچھ وار دیتا اس مرد دا نام عثمان جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان جڑا نام علی تو سڑدا ہے ساڈی نظر دے وچ بے ایمان فیض دنیا تے انہاں نے گی پائے ہوئے نے فیض دنیا تے انہاں فیض دنیا تے ہائی انہاں نے گی پائے ہوئے نے جی پائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے گی پائے ہوئے نے فیض دنیا تے انہاں نے گی پائے ہوئے نے صحابہ دیو دیوانیو دریا آدیا نشستہ تے کھڑی ہو کے میرے نال کیا جی فیض دنیا تے انہاں نے گی پائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے ہم مصطفیٰ دا مل جائے پیار جسے دکھ کسے گل دا نہیں رہندا اس نو دکھ کسے گل دا نہیں رہندا اس نو اے قدم جنت چی انہاں نے ٹکائے ہوئے نے قدم جنت چی جی قدم جنت چی جی قدم جنت چی بالکل جنت چی جنت چی جنت چی جنت قدم جنت چی ہائی انہاں نے ٹکائے ہوئے نے تو ہاتھ لڑا کے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے دل جنہ نے حضور نال لائے ہوئے نے اکولیوں دے بین والے یار بن گئے کر کے غلامی تاجدار بن گئے کر کے غلامی تاجدار بن گئے اے سارے کی بخش بخشائے ہوئے نے اے سارے کی بخش بخشائے ہوئے نے بخش بخشائے ہوئے نے اے دل جنہ نے حضور نالے لائے ہوئے نے آخری پیغام سن لو تو لے کے کٹ دیو عقل ہووے شعور ہووے وہ بندہ کدے نہ صحابہ تو دور ہووے
ਤੁਸੀਂ ਹੁਣ ਮੌਲਵੀਆਂ ਦਾਦ ਨਾ ਦਿੱਤੀ, ਮੈਂ ਕਹਾਂਗਾ ਮੌਲਵੀ ਦਾ ਵੈਰੀ ਹੁੰਦਾ ਹੈ। तवज्जो कुछ भी नहीं है थोड़े, तवज्जो करना, अकल होवे शऊर होवे। मौलाना शरीफ इलाहाबादी रहमतुल्लाह अलैह कहते हैं कि मैं बैठा तो एक बंदा मैनू वेखी जाए मैं कहा क्यों वेना, आंदा मैं तां की सोची जाना, मैं कोई फैन होएगा मुहब्बत वाला होएगा, हर सोच इक्को रंगी नहीं हुंदी ना। आंदा जी मैं सोची जाना असी कमाईए ना तो तुसी मौलवी खाओ कित्थों। तो मैं कसम मैनू कदी अज जो बंदा लभ जाए मैं उन्होंने कहां यकीन ते चलते ने, शक ते नहीं चलते, पर अफसोस कुछ बंदे हक ते नहीं चलते। सहाबा दी गुलामी विच पे करने आ मौजा, साडे कोई किधरे ट्रक ते नहीं चलते। तवज्जो मेरे यार, मैं कह रहा अकल होवे शऊर होवे, ओ बंदा कदे ना सहाबा अहले बैत तो दूर होवे। सहाबा नू मनन दी कशरत बस प्यो दा पता जरूर होवे। सहाबा नू मनन दी कशरत बस प्यो दा पता जरूर होवे। बद नस्ले बंदे भी ओ कोई नहीं हुंदा, ते डाची दे दुध च घिओ कोई नहीं हुंदा। सहाबा दा मुनकर ते फारम दी मुर्गी दोवां दा जग च प्यो कोई नहीं हुंदा।